میری زباں پر میرے قلم میں نبی کی نعتیں، نبی کی باتیں، میری زباں پر میرے قلم میں نبی کی نعتیں، نبی کی باتیں، نبی کی نعتیں۔ نصر اللہ والفتح ورأيت الناس يدخلون رأيت الناس يدخلون في دين الله أفواجا۔ اے میرے پاک پیغمبر، آج تک تو پیچھے پیچھے دوڑتا رہے، لوگ نس بھج کے اگے اگے دوڑتے رہے، مگر ساری کائنات نو تو چھوڑ دیتا ہے، میرے قرآن مقدس دے متن نو نہیں چھوڑیا۔ قرآن پاک جڑے پاسے تینوں لے گیا تو دائی گیا ہے۔ قرآن پاک نے تینوں اگر ایو جائے چھمیلے چپایا ہے جتھے تینوں پتھر لگے، دد شہید ہوئے، معصوم بچیاں نو تھپڑ لگ دے ویکھے نہیں، تاوی تو قرآن پاک دے پیچھے رہا ہے۔ تیرا ایک ایک قدم قرآن مقدس دے پیچھے لگن دا نتیجہ نکلدا ہے۔ اگے تو پیچھے ہوتا ہے، اگے اگے بھجدے ان تے نسدے ان لوگ جو سا قرآن پاک نہیں سن دے، مگر تیری محنت دا نتیجہ نکلا ہے۔ کفر ہار گئے، شرک ہار گئے، بدعت ہار گئی ہے۔ ہون بھی تو اکیلے میرے پاک پیغمبر، رأیت الناس یدخلون فی دین اللہ افواجا۔ اور تو اپنی جگہ تے بیٹھا رہے میرے پیغمبر، فوجہ دیا فوجہ میں گھروں کٹ کے اپنے اپنے گھر بار نو چھوڑ کے، یہ میں تیرے قدمہ تے نہ جھکا دے وطا محمد دا خدا بنا۔ یہ تو محنت پوری اٹھائی ہے، مشقت پوری اٹھائی ہے، ساری چیزوں چھوڑ دیتا ہے، قرآن مقدس نو اپنے دامن عاطفت دے کو دور نہیں کیتا، اپنے دل جگر دماغ دے اندر قرآن رچائے۔ اور قرآن اپنا رنگ لائے آیا ہے، جڑے ویلے تو مسکراویں معلوم ہوتا گیس بل گیا ہے، جڑے ویلے تو اندھیرے دے اندر دیکھیں معلوم ہوتا ڈیوے بل گئے، جڑے ویلے تو اپنے پیراں نال چلے زمین چو بیماریاں دور ہو گئیاں، جڑے جگر تو اپنے ہتھاں نو اج کر کے الٹا چا کرے تو پنجاں انگلیاں وچوں ناراں وہے پاؤندیاں، جے زخمی دے سر دے اُتے لب چا لگاویں بالکل ٹھیک ٹھاک ہو ویندا ہے، اکھی وچ رحمت دی مرد والے نو اپنی لعاب چا لگاویں، میرا پیغمبر معلوم ہوتا ہے اس نو کہ آج تک مینوں تکلیف بھی کدے نہیں آئی۔ سارے قرآن پاک دے شرارے چھٹ رہے نہیں میرے پیغمبر، قرآن نو جتنا اپنے گل نال لے سے میرا پاک رسول اتنا ہی قدر تیرے وجود نو چمکا دیونا اللہ کریم نے۔ حضاقت ملنی ہے تا قرآن دے نال، ولایت ملنی ہے تا قرآن دے نال، نبوت ٹھکنی ہے تا قرآن دے نال، علاج ہونا ہے تا قرآن دے نال، مزاج چلنا ہے تا قرآن دے نال، معراج ہونا ہے تا قرآن دے نال، نماز آونی ہے تا قرآن دے نال، نیاز آونی ہے تا قرآن دے نال، لطافت آونی ہے تا قرآن دے نال، حضاقت آونی ہے تا قرآن دے نال، علاقت آونی ہے تا قرآن دے نال، حدت آونی ہے تا قرآن دے نال، سنت بننی ہے تا قرآن دے نال، لطت بنی ہے تا قرآن دے نال، عزونت بنی ہے تا قرآن دے نال، امانت ملنی تا قرآن دے نال، خطابت ملنی تا قرآن دے نال، نزاکت ملنی تا قرآن دے نال، صدارت ملنی تا قرآن دے نال، عمارت ملنی تا قرآن دے نال، عمارت ملنی تا قرآن دے نال، وزارت ملنی تا قرآن دے نال، جماعت ملنی تا قرآن
قرآن دے نال، انصار ملنے تے قرآن دے نال، ابتار ملنے تے قرآن دے نال، افتقار ملنے تے قرآن دے نال، نصار ملنے تے قرآن دے نال، زوار ملنے تے قرآن دے نال، حضرت ملنے تے قرآن دے نال، فکر ملنے تے قرآن دے نال، حنین و بدر ملنے تے قرآن دے نال، عشاء فجر ملنے تے قرآن دے نال، ظہر تے عصر ملنے تے قرآن دے نال، مد و جزر ملنے تے قرآن دے نال، فکر و نظر ملنے تے قرآن دے نال، اگر نظر ملنے تے قرآن دے نال، ولایت امانت ملنے تے قرآن دے نال، جو کچھ چاہیے میرے پاک پیغمبر، ایک ایک تکمہ، ایک ایک لقمہ، ایک ایک ذرہ کائنات دے اندر یہ تینوں ملنا تے قرآن دے نال ملنا ہے۔ سب تو زیادہ تیرا مطلب ہے آئی کہ مینوں انسان مل جاویں، مینوں عنوان مل جاویں، مینوں اعلان مل جاوے، مینوں برہان مل جاوے، مینوں توقان مل جاوے، مینوں عزبان مل جاوے، مینوں اتقان مل جاوے، مینوں انصار مل جاوے۔ یہ تو یہ کرنا ہے، یہ کر تیری مرضی ہے۔ شاباش میرے پیغمبر، قرآن پاک دے نال جویں تیرا تعلق پیدا ہو گیا ہے وہ نتیجہ نکلدا پیا ہے۔ رأیت الناس يدخلون فی دین اللہ فی الظلمات اللہ الہ الا انت سبحانک انی کنت من الظالمین۔